بسم اللہ الرحمن الرحیم امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حنيذ فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَى قَوْمِ لُوطٍ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِنْ وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ قالت يا ويلتى أَلِدُ وأنا عجوز وهذا بالي شيخا إن هذا لشيء عجيب اور البتہ تحقیق آئے ساڈے بھیجے گئے حضرت ابراہیم علیہ السلام نو خوشخبریاں دین واسطے وہ آ کے کہندے نے سلام سلام حضرت جی سلام علیکم جناب ابراہیم علیہ السلام بھی سلام دا جواب دیندے نے تے تھوڑی دیر تو بعد حضرت ابراہیم علیہ السلام نے انہاں دے سامنے بچڑا بھنیا ہویا لیا کے رکھ دیتا
تے جس ویلے ویکھیا ابراہیم علیہ السلام نے اے تے کھانے نو ہاتھ بھی نہیں لگاندے، انہاں نو اوپرا سمجھیا تے انہاں کولوں ڈر گئے تے اے آن والے مہمان کہن لگے حضرت جی ڈرن دی لوڑ کوئی نہیں، اسی بندے نہیں، اسی تے نوریاں، اسی تے لوط علیہ السلام دی قوم دیاں بستیاں مودیاں کرنے واسطے آئے ہاں۔ تے حضرت ابراہیم علیہ السلام دی بیوی کولے کھڑیاں سن، وہ ہس پیاں۔ اللہ پاک فرماندے نے اساں پھر انہوں اسحاق پیغمبر دی خوشخبری دتی۔ اسحاق علیہ السلام تو بعد حضرت یعقوب علیہ السلام دیاں خوشخبریاں دتیاں۔ اے بی بی کہن لگی کتنے افسوس دی بات ہے، کیا ہن 100 سال دے بعد مینوں ہن بچہ پیدا ہوئے گا؟ اے تے بڑی عجیب ہی گل کر رہی ہو، اے تے بڑی عجیب گل کر رہے ہو، میں بھی بیمار ہاں تے میرا خامد بھی بڈھا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ، سارے کہو صلی اللہ علیہ وسلم۔ ہو سکتا ہے درود دی برکت نال اللہ ٹھنڈی ہوا چلا دے، بتی تے تانوں پتہ بندی رہندی ہے، دعا کرو اللہ پاک ٹھنڈی ہوا چلا دے۔ سارے پھر کہو صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ اج دے 16 مئی 2008 دا خطبہ جمعہ، اے دے اندر سورہ ہود دیاں 12ویں پارے وچوں چند آیتاں پڑھیاں نے۔ اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور مینوں اور تسانوں سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ کافی دیر تو کئی میرے دوست بھرا یہ کہہ رہے سن کہ جناب یوسف علیہ السلام دا قصہ بیان کرو۔ میں انشاءاللہ چند جمعہ دے اندر حضرت یوسف علیہ السلام دا مکمل قصہ بیان کراں گا اللہ دی توفیق نال اور تواڈے بھراواں دیاں دعاواں نال، لیکن میں چاہنا کہ شروع تو لے کے جناب یعقوب علیہ السلام اور انہاں دے باپ تو لے کے، کیونکہ اج تک تسی سارے پیغمبراں دے قصے سنتے آئے ہو، لیکن حضرت یعقوب علیہ السلام دے والد جناب اسحاق علیہ السلام دا قصہ نہیں سنیا، اور جناب اسحاق علیہ السلام دی شادی کس طریقے نال ہوئی، یعقوب علیہ السلام دی شادی کیویں ہوئی، اے ساریاں چیزاں تورات دے اندروں ملیاں نے، تے نبی علیہ الصلوۃ والسلام نے اجازت دیتی ہے۔ آپ فرماندے نے تسی بنی اسرائیلیاں دے قصے بیان کر سکتے جے، لیکن انہاں دی تصدیق اور تکذیب نہیں کر سکتے۔ حضرت اسحاق علیہ السلام دا قصہ اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے انہاں دی ولادت دا قصہ بیان کیتا ہے۔ اے تے تانوں پتہ ہے نا، اللہ جنوں چاہے بیٹے دے، جنوں چاہے بیٹیاں دے، چاہے بیٹے تے بیٹیاں رلا کے دے چھڑے، تے چاہے نا ساری زندگی روندیاں ہی گزر جائے، نہ پتر دے تے نہ دھی دے۔ کیا جی این جی ہے نا، اے چیز
مل بھی نہیں لبدی، پتر جڑے ہیں مل بھی نہیں لبتے۔ اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام نو مائی ہاجرہ وچوں اسماعیل دیتے، ایک دوسری بیوی او دا نام سجدہ کنتورا سی یا کتورا سی، او دے وچوں اللہ پاک نے 4 یا 6 بیٹے عطا فرمائے تے بی بی سارا وچوں نے اولاد کوئی نہیں سی، حالانکہ بی بی سارا نے قربانیاں بڑیاں دتیاں، اللہ پاک دیاں مہربانیاں ہوئیاں، اللہ پاک دی رحمت دے دریا نے جوش ماریا۔ اللہ نے جبریل نو فرمایا جبریل جا کے بڈھے وارے میرے پیغمبر نو پتر دی مبارک جا کے دے آ۔ عمر کنی ہے؟ بعد نے لکھے ہے کہ ابراہیم علیہ السلام بھی 120 سال تے مائی صاحبہ دی 100 سال۔ بعد نے لکھے ہے ابراہیم علیہ السلام بھی 100 سال تے اما دی بھی 90 سال تے فرشتے آ گئے تے قرآن دی عبارت تو لگتا ہے بھی فرشتے زیادہ سن۔ قرآن کہندا ہے اللہ فرماندے نے والا قد جاءت رسولنا ابراہیم بالبشرا، ساڈے بھیجے گئے ساڈے فرشتے ابراہیم علیہ السلام دے کولے آئے مبارکاں دین واسطے، تے آ کے کی کہندے نے قالو سلام، کسے دے گھر جان دا طریقہ او دے گھر جاؤ السلام علیکم بلاؤ، جناب جبریل میکائیل اور فرشتے نال حضرت ابراہیم علیہ السلام دے گھر آئے تے ابراہیم پیغمبر تفسیر قرطبی اندر لکھے ہیں مہمان نواز بڑے سن، جڑے مکان چ رہندے سی چاروں طرفی دروازے، ادھروں بھی مہمان آن تے جی بسم اللہ، ادھروں مہمان آن تے جی بسم اللہ۔ اے پرونے آئے، انہاں نے آ کے سلام علیکم کیا، بابا جی ابراہیم علیہ السلام فرماندے نے قال سلام، سلام دا جواب دتا، انہاں کولوں پوچھیا نہیں کی کھاؤ گے کی پیو گے کتھوں آئے جے کون جے تسی، ویسے پوچھن چ حرج کوئی نہیں، پوچھن چ نا ہن حرج کوئی نہیں، پوچھ لینا چاہیے، کیونکہ شوگراں دیاں ملاں لگیاں نے، ہر بندے تے شوگر ہوئی پئی، اللہ ہر تیجے بندے نوں شوگر، اللہ یہو جیاں بیماریاں کولوں محفوظ فرمائے، تے دوجے بندے نوں نہیں پتہ لگدا، پتہ اونوں ہے جنوں بیماری لگی، دکھیاں دی سار کی سخی جانن، جا پوچھ لے کسے بیمار کولوں، کسے بیمار کولوں پوچھ، اللہ دا شکریہ ادا کریا کر۔ وَمَا لَبِثَ جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ، قرآن کے اندر ایک موٹا تازہ بچڑا، لسا نہیں، ہڈیاں دا ماریا نہیں، ایک جگہ اللہ نے فرمایا بِعِجْلٍ سَمِينٍ، موٹا بچڑا پلیا سمبیا، بابا جی نے پرونیاں نو ویکھ کے چاہ چڑھ گیا، جلدی جلدی چھری پھیر دیتی، ذبح کر دیتا، قرآن کے اندر روسٹ کر کے بھن کے تے بابا جی ابراہیم علیہ السلام نے انہاں پرونیاں دے اگے لیا کے رکھ دیتا، تے آپ فرماندے نے کھاؤ، کہ جبریل بول پین کہندے نے حضرت جی اسی مفتی روٹی کدی نہیں کھادی۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دے نے ابراہیم پیغمبر فرماندے نے بسم اللہ پڑھ کے کھا لو، تے کھا کے الحمدللہ پڑھ لیا جے، کھانے دا مول ادا ہو جائے گا۔ جبریل نال دینا دا دیکھیا جے،
اور تائی تے رب نے انہوں اپنا خلیل بنایا ہے. آندا بسم اللہ پڑھ کے کھا لو تے کھا کے الحمدللہ پڑھ لے. کوئی تھانوں بھی بسم اللہ آدھی کدی پڑھی جے؟ 5 پروٹھے کھا جانا بسم اللہ تینوں یاد نہیں ہوتی. مرغا پورا مسلم رگڑ جانا کدی الحمدللہ نہیں پڑھے. اور جگ جگ دودھ سوڈا پی جانے تے کدی اس دین والے دا شکریہ نہیں ادا کیتا. جناب ابراہیم پیغمبر فرماندے نے بسم اللہ پڑھ کے کھا لو تے کھا کے الحمدللہ پڑھ لیا جے کھانے دا مل ادا ہو جائے گا. تے قرآن کہندا ہے پھر بھی نہیں کھاندے کیونکہ نوری مخلوق سن تے جڑے نوری ہوندے نے او کھاندے نہیں. انہاں نوں بھوک نہیں لگدی پیاس نہیں لگدی انہاں نوں روٹی دی حاجت ہی کوئی نہیں. جڑے نوری نے او کھاندے نہیں جڑے خاکی نے او کھاندے نے. جڑے کھاون او نوری نہیں جڑے نہ کھاون او خاکی نہیں. تو یہ گل سمجھ آ گئی کہ نہیں؟ نبی پاک روٹی کھاندے سن کہ نہیں؟ صدیق اکبر کھاندے سی کہ نہیں؟ فاروق اعظم عثمان غنی حیدر کرار پیر جیلانی اے سارے روٹیاں کھاندے سی کہ نہیں کھاندے سی؟ جبریل کہندے نے جبریل نے ویکھیا نا بھی بابا جی گھبران ڈے نے آ قرآن جے قرآن تے پیغمبر کیڑا گھبرا رہے ہیں جنہوں آندے نے جد الانبیاء نبیاں دا دادا. اللہ فرماندے نے فلما را ایدیہم حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا اے تے انج کر کے بوٹی بھی نہیں توڑ دے روٹی نو ہاتھ بھی نہیں لاندے ناکرہم واوجس منہم خیفہ اوپریاں سمجھ کے ڈر گئے. جناب جبریل ویکھ رہے نے ابراہیم نبی گھبرائے کھڑے نے اے سانو انہاں نے پہچانیا کوئی نہیں گھبرائے کھڑے نے. اس گلوں اگے لوگ جدا نمک کھا لیندے سی نمک حرامی نہیں سی کردے. اس گلوں ابراہیم پیغمبر ڈر گئے یا اس گلوں ڈر گئے پتہ نہیں پرونے کی ہو جانے میں کڈی محنت دے نال روٹی تیار کیتی ہے اے کھاندے ہی کوئی نہیں. حضرت جبریل کہنے لگے لا تخف جبریل دے نال دے بول پے حضرت جی ڈرو نا. کیوں ڈرتے جے؟ انا ارسلنا الی قوم لوط اسی کام تا ہور چلے ساں لوط علیہ السلام دی قوم دیاں بستیاں مودیاں کرن چلے ساں تے اللہ پاک نے فرمایا جاندیاں جاندیاں میرے نبی نو پتر دی مبارک دتی جا جے وَمْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ جنہوں تو مبارک ہوئے تو بلنی مائی کھڑی اس پئی فضحکت اس پئی نالے آج کر کے نا نک تے انگل ماری فسکت قرآن کے اندر فسکت وجہہا قالت آلدو آج کر کے انگلی مار کے کہن لگیاں جبریل ہن پتراں دے کیڑے ویلے نے کیا مینوں بچہ ہوئے گا کیا میں بچہ جنا گی میں بیمار وہادا بالی شیخا تے میرا خامد بھی بڈھا ان ہادا لا شیء عجیب ایک کہو جی گل کرن دے ہے جبریل کہو جی گل کرن دے تے جبریل کی آندے نے اتعجبین من امر اللہ بی بی اللہ دیاں کماں تے تعجب کر دیاں جے اللہ جو چاہے کر سکتا ہے کیوں نہیں کر سکتا ہے نا
بابا جی نے بڑی پیاری بات لکھی، آندے نے کتے گزر مطابق بھی بہت مشکل، ٹکر نہیں پورے ہوندے، بالاں دے کپڑے نہیں پورے ہوندے، روٹی نہیں پوری ہوندی، دیہڑی ایک لگی تے دو نہ لگیاں، کتے گزر مطابق بھی بہت مشکل، کتے اگے ورتان نو دے چھڈ دائے، نہ دیوے تے چاندی دی چھاپ کدرے، نہ دیوے تے چاندی دی چھاپ کدرے، کدرے سونا ہنڈان نو دے چھڈ دائے، کتے ٹاکیاں پاٹیاں گل اندر، کتے ریشم گل پان نو دے چھڈ دائے، دل کرے پیغمبر نو روگ لاوے، 18 سال پیا اتنے جنگل تے کون ہے رب دا لاڈلا نبی؟ ہاں میرے پیر تے زخم ہوئے 3.5 سال ہو گئے نے، تے مینوں ایک بندہ کہنے لگا بچدا کیوں نہیں؟ تے میں کہتے ساڈا اختیار کی، ساڈے تے گناہ نے، نبی دا گناہ کوئی نہیں، 18 سال پیا رہا ہے۔ دل کرے پیغمبر نو روگ لاوے، دل کرے پیغمبر نو روگ لاوے، تندرستی فرعون نو دے چھڈ دائے، تندرست جے کسے نو رب رکھے، نہیں کوئی اس نو کر بیمار سکدا، جھوٹ بول دینے غلط آکھ دینے، کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا۔ فضاحکت حضرت سارا ہس پیاں تے جناب اسحاق دا مانا بھی یہ کہ ہسنا بے بارے جو تک مائی صاحبہ گھبرائی نا، تے جبریل کہتے ہیں بی بی تو ایویں گھبرا گئی ہے، سانو تے اللہ نے فرمایا سی پہلا پتر دی مبارک دیا جے تے پھر پوترے یعقوب دی بھی دے دیا جے، تے نالے دوویں ہی نبی، وہ بھی نبی تے وہ بھی نبی۔ اللہ نے بیٹا دے تک اسحاق رکھیا گیا نام علیہ السلام، اسحاق علیہ السلام، اسحاق دا معنی حسن، اللہ نے سونا بیٹا دے تک۔ 8 دن بعد یہ اگے ہوں تورات چ لکھیا ہے، 8 دن بعد بابا جی ابراہیم نے حضرت اسحاق دا ختنہ کیتا۔ وہ ختنہ سمجھتے ہو نا، اور سنتے پایا حضرت ابراہیم علیہ السلام نے، کیونکہ صحیح بخاری چ لکھیا پہلا بابا جی نو یاد رہا سی تو بھی ختنہ کر، 80 سال غالباً عمر سی بابا جی دی، اللہ نے ختنہ کر، بابا جی نے کر دیتا، وہ دا حکم ہی مننا ہے نا، تے 8 دن دیکھ اسحاق ہوئے نا، جناب ابراہیم پیغمبر نے ختنہ کیتا۔ حضرت اسحاق علیہ السلام بڑے ہوندے گئے، جوان ہو گئے، حضرت ابراہیم علیہ السلام دا جی کردا ہے کہ میں اپنے اس پتر دی شادی دادکیاں چ کراں، اے دی شادی میرے آبا و اجداد دے خاندان چ ہووے۔ اپنے ایک گھر والے نو کہندے نے کہ آرام نامی جگہ فدان یا آرام نامی جگہ تے میرا ایک بھرا طبویل رہندا ہے یا میرا بھتیجا رہندا ہے، او دے کول چلا جا تے اونوں جا کے میرا پیغام دیں کہ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے جڑے پیغمبر نے وہ چاہندے نے کہ میرے پتر اسحاق دی شادی بھرا دی بیٹی نال ہو جائے، تیرے والے رشتہ ہو جائے۔ جناب ابراہیم علیہ السلام دا اے بھیجیا ہویا گھر والا بندہ اے آرام نامی جگہ تے پہنچیا، ایک بستی دیکھی، اوتھے اپنا اونٹ بٹھا دیتا۔ کی دیکھدے نے ایک بڑی خوبصورت لڑکی، اونے پانی دا کڑا سر تے چکیا ہے، جا رہی ہے۔ اے حضرت ابراہیم علیہ السلام دے پیغام لے جان والا اے اس لڑکی نو کہن لگا بی بی مینوں پانی پلا۔ اس بی بی نے
ابراہیم علیہ السلام دے اس خان اس گھر والے نو یعنی کہ ابراہیم علیہ السلام دے بھیجے ہوئے نو اینو بھی پانی پلایا، اے دے اونٹ نو بھی پانی پلایا۔ اے کہن لگا، اینے پوچھیا تبویل دا گھر کتھے؟ اس بی بی نے دسیا کہ تبویل میرے ابا جی نے ایک گھر لے گئی، اپنے ویر نو جا کے کہندی ہے، اپنے ویر نو جا کے کہندی ہے کہ اے جڑا پراؤنا ہے اے حضرت ابراہیم علیہ السلام دے کولوں آیا ہے۔ ملاقات ہوئی تبویل بن لاہور دے نال، ملاقات ہوئی حضرت ابراہیم علیہ السلام دے ایلچی نے بھیجے ہوئے نے پیغام دتا کہ ابراہیم علیہ السلام چاہندے بیٹی تیری ہووے تے نو میری ہووے۔ میں تیرے کو رشتہ پوچھنا آیا کہ حضرت ابراہیم علیہ السلام دا پرا کہن لگا جے میرے کو رشتہ ابراہیم پیغمبر لوے تے مینو ہور کی چاہیے؟ اللہ اکبر، اللہ راضی ہو گیا۔ بڑا سامان دے کے نا، بڑا سامان دے کے یعنی کہ اپنی بیٹی نو بڑا کچھ دے کے تے بھیج دیتا تے حضرت اسحاق علیہ السلام دے نال شادی ہو گئی، نکاح ہو گیا۔ اللہ پاک نے جناب اسحاق علیہ السلام نو دو بیٹے عطا فرمائے، دو بیٹے کیڑے کیڑے؟ ایک بیٹا دتا او دا نام حضرت اسحاق علیہ السلام نے عیسو رکھیا، عیسو این نال عیسو۔ تے اس تو بعد اللہ پاک نے بیٹا دتا او دا نام حضرت اسحاق علیہ السلام نے یعقوب رکھیا۔ ایک گل سن کے تسی حیران رہو گے، اے قدرت دی بات ہے بھی جڑے نکے پتر ہون نا انہاں نال ماواں دا پیار ہوندا تے وڈیاں نال پیواں دا پیار ہوندا ہے۔ حضرت اسحاق علیہ السلام نا عیسو نال بہتا پیار کرتے، یہ قدرت دے واسطے نا، دل جدھر نو مرضی پھیر دے۔ اللہ اکبر، اللہ تے مائی صاحبہ جڑیاں سی نا او دا نام سی رفقہ، رفقہ او جناب یعقوب علیہ السلام نال پیار کر دیاں سی۔ تے عیسو جڑے سن اے شکاری بندے سن، شکار کر کے لیانا، ماں پیو نو کھلانا، حضرت اسحاق نو کھلانا، اما جی نو کھلانا۔ جناب یعقوب علیہ السلام انہاں دے کول خیمے چ بیٹھے رہندے تے جدوں حضرت اسحاق علیہ السلام دی عمر ہوگی نا وڈیری تے کچھ نظر بھی بصارت بھی کچھ کمزور ہوگی تے دل کیتا کہ میں اپنے پتر نو اج برکت دی دعا دے چھڈاں، اپنے پتر واسطے نا برکت دی دعا کرنے۔ تے ماپیاں دیاں دعاواں اللہ جاندا بڑیاں لگدیاں نے، اللہ ماپیاں کولوں دعاواں لین دی توفیق عطا فرمائے۔ امام قرطبی رحمت اللہ لکھے ایک پاسے 40-70 ولی دعا کرن لگ پین، ایک پاسے کلی ماں ہی دعا کرن تے 17 ولیاں نال اللہ ماں دی دعا پہلا قبول فرما لیندے لکھے۔ لیا کر ماں کولوں دعا کی، بڈھے پیو کولوں دعا لیا کر۔ اے نہیں کہ کلی ماں دی دعا قبول ہوندی ہے، پیو دی بھی قبول ہوندی۔ کئی بندے پیو نو نظر انداز کرتی، ماں دی دعا ہی قبول ہوندی نہیں، پیو دی نہیں ہوندی، پیو دی بھی خدمت کریا کر۔ جناب اسحاق علیہ السلام دا ایک دن پروگرام بنیا کہ میں عیسو دے حق برکت دی دعا کر دیواں تے ماں ساریاں گلاں سندی پئی سی۔ حضرت عیسو شکار کھیڈن لئی چلے گئے تے جناب یعقوب علیہ السلام نو انہاں دی والدہ کہن لگی اج چنگی جی روٹی پکا کے اپنے ابا جی نو کھلا دیو تے برکت دی دعا لے لو۔ جناب یعقوب علیہ السلام نے او دے پیچھے پیچھے روٹی تیار کی تھی،
حضرت اسحاق نو کھلا دیتی. حضرت اسحاق نو اے نہ پتا چلیا کہ اے عیسو ہے کہ یعقوب علیہ السلام نے بابا جی نے دعا برکت دی یعقوب پیغمبر دے حق کر دیتی تھی. او باہروں آئے نا شکار کھیل کے پتہ لگا بھی دعا دا یہ لا گیا تے کچھ دل چنا خیال جا بھی کم تم ماڑا ہوا ہے تے ماں کہن لگی وے یعقوب علیہ السلام تو ایویں کر ہن عیسو نو گسا ہے تے تو اپنے مامے لابان کو چلا جا آرام چ اوتھے فدان نامی جگہ تے چلا جا. جناب یعقوب علیہ السلام اوتھے پہنچ گئے تے جس ویلے یعقوب علیہ السلام جوان ہوئے نا تے ہن کرنی سی شادی. حضرت یعقوب علیہ السلام دا ماموں او دیاں دو بیٹیاں سن. ایک دا نام لیا سی ایک دا نام رحیل. دو بیٹیاں تے ماما پتہ کی کہن لگا اے میرے اپنے ویاں یعقوب علیہ السلام نو ماما کہن لگا تو ایویں کر بھی 10 سال میریاں بکریاں چرا تے تینوں میں بیٹی دا رشتہ دے دیاں گا. حق میرے 10 سال بکریاں چراؤں کیا جی ہوں کو کسی نے بندہ آ کے بھی تو 10 دن بکریاں چرا انہیں آنا تو سانپ اب دیتی سانپ میں نے ہو رشتے بڑے قیامت دیا نشانیاں نے. ہسن والی بات نہیں جے رومن والی بات. کائنات دے سردار پیغمبر فرماندے نے قیامت دے نزدیک جا کے لوگ بیٹیاں بیٹیاں دے رشتے ادھر کرنے کے جڑے دولت مند ہون گے. ایک ایک عورت دا رکھوالا ایک ایک بندہ 50 عورتوں دی نگرانی کرنے والا ہوئے گا. اگے شادی کروانی سوکھی نہیں سی کہ سوکھی سی. موسیٰ علیہ السلام نے 10 سال بکریاں چرائیاں شادی کروان واسطے. 10 سال کہ چرائیاں بھی کیویں تمہیں پتا بکریاں دا مال کہو جا ہوتا ہے. مولوی عبدالستار مرحوم نے لکھیا ہے ایک دن مال چرا دیا نا ایک بکری نے بڑا تنگ کیتا. چھوٹا لا کے پیچھے بھج اٹھے بھی اج تیری لتاں بن دیاں گا. اللہ یہ بکریاں دا مال ہی یہو جہا ہے نا چرایا سارے نبیاں نے پر انہوں عقل کوئی نہیں آئی. ہوں جو بکری ویسے گھر چ ہوئے نا تو ہے ویسے رحمت جی بکری گھر چ. جناب موسیٰ علیہ السلام چھوٹا لے کے مگن دوڑے جا رہے ہیں تے مولانا لکھتے ہیں فرماندے نے موسیٰ لاٹھی لے کر نسیا بکری مگر صدایا اے بکری جے قابو آئیوں ٹنگ توڑا فرمایا تے جاؤ بکری قابو آئی تے یاد قیامت آئی ٹائی مار کے رنا موسیٰ بکری گل نال لائی. جدوں بکری قابو آ گئی تے پھر قیامت یاد آ گئی تے کی کہندے نے اے بکری جے میں مار دا تینوں اے بکری جے میں مار دا تینوں تے لنگ ٹوٹ جاندے تیرے قیامت دے دن دعویٰ کر دیوں کی پلے رہندا میرے. جناب موسیٰ علیہ السلام نے بکری موڈیاں تے چوکے ایجل نہ رلائی. تم ہی اللہ دی مخلوق دا خیال کریا کر کسے تے ظلم زیادتی نہ کریا کر کسے دا حق نہ ماریا کر کسے نجائز میں تنگ نہ کریا کر. حضرت اسحاق علیہ السلام حضرت یعقوب علیہ السلام اپنے ماموں دیاں بکریاں چار دے پینے 10 سال بکریاں چرائیاں. معاہدہ 10 سالاں دا سی. شادی ہون لگی لیا بی بی دے نال شادی ہون لگی. جناب یعقوب علیہ السلام فرماندے نے ماموں جان میں تے رحیل نال شادی کرنا چاہتا سی تے ایدا ماموں کہن لگا ساڈا اے رواج ہے جب تک بڑی بیٹی دا رشتہ کتے کرنا لئیے چھوٹی دا نہیں کر سکتے تو اے دے نال نکاح کر لے تے 10 سال اور بکریاں چار تے میں چھوٹی بیٹی دا بھی نکاح تینوں دے چھڈاں گا. اگے سکیاں بھیڑاں ایک نکاح جائز سن. 2 سکیاں بھیڑاں نا
پہلیاں شریعتاں چ ایک نکاح چ جائز، ہن نہیں جائز۔ ہن دو سکیاں بھੈਣਾں ایک بندے دے نکاح چ ایک وقت چ نہیں آ سکدیاں، ہاں اگلی فوت ہو جائے تے دوجی آ سکدی، تے نام مسئلہ بھی سن لو نا، نام پھوپھی بھتیجی ایک بندے دے نکاح چ ایک وقت آ سکدی، گل ذرا سمجھ لیا جے، نہ پھوپھی بھتیجی تے نہ ماسی تے پانجی ایک کٹھیاں ایک وقت ایک بندے دے نکاح چ نہیں آ سکدیاں، ہاں ایک فوت ہو جائے تے دوجی آ سکدی ہے۔ اسی طرح ہی جس بی بی دا دودھ پیتا ہے نا، او دی بہن نال بھی اس طرح دھی نال شادی نہیں ہو سکتی، جویں سکی بہن اسی طرح ہی وہ دودھ دی بھی بہن سکیاں ورگی۔ جناب یعقوب علیہ السلام نے 20 سال بکریاں چرائیاں، کنا چر؟ 20 سال، اگے سال بھی بڑے سن، ہن تو سال چھوٹے نے نا، ہاں ایویں دن چڑھتا جاتا تے بھجیا جاتا، اللہ تے ہن غریب دی بچی دا کوئی رشتہ نہیں لیندا، غریباں دیاں بچیاں بڑھیاں ہو گئی نے، رشتہ ہی کوئی نہیں لین واسطے تیار، تے سونا کنا مہنگا ہو گیا، کو ہے اندازہ؟ اے اصل چ نا ساڈے گناہاں دیاں شامتاں اللہ دے پاک پیغمبر نے فرمایا میری امت ایک ویلا آئے گا جدوں میری امت 3 کام کرے گی، اللہ 4 قسم دے عذاب نازل کرنگے۔ کیڑے کیڑے کام؟ اذا ابغض الناس علماءہم، جدوں لوگ علماء حقہ دے نال بغض رکھن گے، علماء دا گلا کرن گے، علماء دے نال بغض رکھن گے، نمازاں پڑھن گے، جمعے پڑھن گے، مسافے کرن گے، معانکے کرن گے، انج اپنے مولوی دا گلا بھی کرن گے۔ سوچتے ماشاءاللہ نہیں نہ کر دیو، اللہ تانوں بچائی رکھے، کسے دا بھی نہ گلا کر، مولوی پاویں جہو جا بھی ہوے نا، نماز تہاڈی اودی ہوے نہ ہوے تہاڈی ہو جاندی، تسی کہو کہ کتنے لکھے؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدوں باغیاں نے عثمان نو وٹے مار مار کے زخمی کر دیتا نا، تے جناب عثمان اپنے مکان چ بند نے، تے باغی مسجد نبوی آپ ہی جماعت کرواندے نے، آپ ہی بانگ کہندے نے، آپ ہی سارا کچھ کرتے ہیں۔ صحابہ کہنے لگے صحابہ حضرت جی اسی ہن کیویں کریے؟ حضرت عثمان فرماندے نے او جدو جماعت کراون تسی پڑھ لیا کرو، تہاڈی اللہ قبول فرما لے گا۔ میں نے ایک بندہ کہنے لگا مولوی جی جی مولوی حکا پیندا ہوئے وہ پیچھے نماز ہو جاندی، تے میں کہا جی پین والوں دی ہو جاندی تے پھر وہ پیچھے بھی ہو جاندی، کیوں جی پین والوں دی نماز ہو جاندی تے پھر وہ پیچھے جی پچھلیاں دی نہیں ہوندی تے اگلے دی بھی نہیں ہوندی۔ یہو جی گلاں ویسے تمہیں لگدی تے کوڑیاں نے نا، اللہ پاک سمجھن دی توفیق عطا فرمائے۔ آپ فرماندے نے جدوں لوگ علماء دا گلا کرن گے، دوسرا کام جدوں مسجداں چ بے رونقی ہوئے گی تے بازاراں چ رونق ہوئے گی، تیسرا کام جدوں بیٹیاں بیٹیاں دے رشتے ادھر ہون گے جدھروں جہیز دی امید ہوئے گی، پھر عذاب کی آن گے، پہلا عذاب آئے گا ظالم حکمران آ جان گے، کیوں ظالم نے کہ نہیں یہاں حکمرانوں کی بتی بند کی پھر انہوں پتہ لگے، انہوں پتہ لگے یہاں کی 200 دیہڑی ہوے تے خرچ 8 بال ہو تو پھر پوچھو بھی کنے پتہ لگتا۔ دعا کرو اللہ ساڈے ملک دے حال سے رحم فرمائے، دنوں دن مہنگائی دنوں دن مہنگائی۔ آپ فرماندے نے پہلا عذاب ظالم حکمران، دوسرا عذاب تواڈے بالا افسر راشی، تیسرا عذاب چیزاں دے بھاؤ ود جان گے، چوتھا عذاب قحط سالیاں پی جان گیاں، کیوں جی پئیاں نے کہ نہیں؟
کنک دا سیزن آٹا لبدا نہیں، کنک لبتی نہیں، اے نبی پاک دی باغ پوری ہو رہی، اللہ پاک سچی توبہ دی ہمت نصیب فرما دی۔ جناب یعقوب علیہ السلام نے 20 سال بکریاں چاریاں، 20 سال دواں بہناں دے نال لیا تے رحیل دے نال شادی ہو گئی حضرت یعقوب علیہ السلام دی، تے اللہ پاک نے اپنے پیغمبر نو اولاد دینی شروع کر دیتی۔ نانکیاں تے کنے بیٹے پیدا ہوئے؟ جناب یعقوب علیہ السلام نو اللہ نے 11 پتر اوتھے ہی عطا فرما دیتے، 11 پتر، کڈی بار لگی پئی ہے، اللہ اکبر اللہ۔ کل 12 پتر دیتے نے نا، کل 12 بیٹے بنیامین فلسطین چاہ کے پیدا ہوئے، تے باقی جڑے سی نا وہ جناب اوتھے ہی آرام نامی جگہ اوتھے پیدا ہوئے، تے جڑا حضرت یعقوب علیہ السلام دا دوسرا بھائی سی عیسو، وہ جناب اسماعیل علیہ السلام کو چلے گئے، انہوں نے حضرت اسماعیل علیہ السلام دی بیٹی نال شادی کر لی، تے وہ اوتھے رہن لگ پے، تے پھر دونوں بھراواں دیاں ملاقاتاں ہو گئی۔ اللہ پاک نے جناب یعقوب علیہ السلام نو 12 بیٹے عطا فرمائے، 12 بیٹے۔ مولا نے لکھا نا پتراں دی فوج دتی حضرت یعقوب نو، تھیاں تے پتر دتے حضرت ایوب نو، نریاں تیاں دتیاں لوط محبوب نو، تے کئیاں نو دتا کچھ نائی۔ جناب یعقوب علیہ السلام دیکھ 12 بیٹے، صحابہ بیٹھے ہوئے نے، کہندے نے سونیا کو سونا جا قصہ سناؤ، یا دوسری روایت یہودیاں نے مکے والیاں نو پیغام کلیا، مکے والیو جے محمد صلی اللہ علیہ وسلم نو لاجواب کرنا جے انہاں کولوں پوچھو حضرت یعقوب علیہ السلام کنان چ ہوئے نے۔ جناب یعقوب پیغمبر نو اللہ نے کنان والے نبی بنا کے بھیجیا ہے، تے مصر کیویں چلے گئے، ابراہیم علیہ السلام دی آل اولاد مصر کیویں پہنچی، انہاں نے میرے مصطفیٰ نو سوال کیتا، صدقے جاواں میرا اللہ اپنے بیلیاں دی کدی کنڈ نہیں لگن دیندا۔ اللہ نے آسمان تو ایک سورت نازل کر دیتی، جویں دا واقعہ اللہ نے جناب یوسف علیہ السلام دا بیان کیتا ہے، ایویں دا کسے دا واقعہ بیان ہی نہیں کیتا۔ اللہ فرماندے نے الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنتَ مِن قَبْلِهِ لَمِنَ الغافلین۔ سورت یوسف 12واں سپارہ تے یوسف سورت دے 12 ہی رکوع تے گل بھی 12 بھراواں دی۔ دیکھو رب دے کام، سپارہ بھی 12واں ہی تے سورت دے رکوع بھی 12 ہی تے گل بھی 12 بھراواں دی۔ اللہ فرماندے نے میرے محبوبہ اے کوئی کڑی کڑی گل کوئی نہیں،
یہ کوئی کہاوت نہیں، یہ کوئی جھوٹا بیان نہیں، یہ ایتاں کتاب روشن دیاں نے۔ اللہ فرماندے نے انا انزلناہ قرآنا عربیا، سونیا تمہیں عربی جتھے تسی رہندے جے اے بھی عربی لوگ، اساں قرآن بھی عربی چ نازل کیتا ہے محبوبہ تاکہ انہاں نو ایک ایک گل دی سمجھ آ جائے۔ کیوں جی آپ پنجابی ہاں تے کوئی مولوی اٹھ کے فارسی چ بات کرن لگ پے تے پھر سمجھ آ جائے گی، یا کوئی اٹھ کے مولوی عربی چ بات کرن لگ پے۔ علامہ مرحوم اللہ دی قبر منور فرمائے، کہنے لگے میں ایک جگہ تے تقریر کیتی تے مینوں ایک بابا کہنے لگا مولوی جی فارسی بڑی پڑھی جی، سمجھ ہی نہیں آئی تے تقریر دا فائدہ کی؟ اللہ نے ہر پیغمبر اس قوم چ بھیجا تے او دی زبان چ بھیجا، زبان تے واز بھی نا قوم نو دی زبان چ کرنی چاہیے تاکہ سمجھ آ جائے، اے نہ کہ آپ دے علم دے جوہر ہی بندہ دکھائی جائے نہیں میں بڑا بڑا عالم پاوے اگلا نو سمجھ کوئی نہ آوے۔ اللہ اکبر، اللہ دے نے انا انزلناہ قرآنا عربیا، اساں قرآن عربی چ نازل کیتا ہے، اساں قرآن عربی چ نازل کیتا ہے لعلکم تعقلون، محبوبہ اس واسطے انہاں لوگاں نو سمجھا جائے تو بھی عربی، مکے والے بھی عربی، مدینے والے بھی عربی، کہ گل کتوں شروع کی تھی نحن نقص علیک احسن القصص، محبوبہ اسی تانوں بڑا سونا قصہ سنان لگے ہاں۔ احسن القصص ایک تو ہوندا ہے نا گل سونی ہے، ایک ہوندا ہے نا بھی گل سونی ہے تے ایک ہوندا گل بڑی سونی ہے۔ اور قرآن تے سونا ہی سونا ہے، قرآن دے سارے قصے سونے ہی سونے نے، پر اللہ نے میرے یوسف دا قصہ بڑا ہی سونا ہے۔ احسن القصص نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن، محبوبہ وہی اسی کر دینے ہاں قرآن تواڈے ویلے نازل اسی کر دینے ہاں، انہاں نوں پڑھ پڑھ کے تسی سنائی جاؤ۔ وَإِن كُنتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ، تے محبوبہ ساڈے دسن تو پہلا تانوں پتہ ہی کوئی نہیں سی۔ گل شروع ہون لگی جے کس بندے دی گل؟ صحیح بخاری دی حدیث آپ فرماندے نے کریم بن کریم بن کریم بن کریم، مانا کی چنگا چنگے دا پتر، چنگا چنگے دا پتر، چنگا چنگے دا پتر جناب یوسف علیہ السلام نے۔ یوسف آپ بھی چنگا، یوسف دا باپ بھی چنگا، او دا دادا بھی چنگا، او دا پردادا بھی چنگا۔ یہ کون فرما رہے ہیں؟ محمد صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ گل چنگیاں دی تے گل ہے چنگی تے کتھے قرآن چ؟ 12 سال عمر ہے میرے یوسف دی، 12 سال عمر ہے۔ اذ قال یوسف لأبیہ یا ابت انی رأیت 11 کوکبا، 12 سالاں دا یوسف جمعہ دا دن، آپ صاحب تفسیر محمدی چ لکھ دینے، امام بغوی رحمت اللہ علیہ معلم چ لکھ دینے جمعہ دا دن، شب قدر دی رات، لیلۃ القدر دی رات، برود جمعۃ المبارک، 12 سال دا یوسف خواب آئی جناب یوسف علیہ السلام نو۔ کیڑی خواب؟ خواب آئی چاند تے سورج تے 11 ستارے اے مینوں سجدہ پہ کردے نے کہ جناب یوسف علیہ السلام نبی ہوندا ہی سیاںا ہے، کیونکہ نبی
اللہ دی حفاظت چوندا ہے۔ اللہ دے پیغمبر جناب یوسف علیہ السلام سیانے بھی بڑے تے سونے بھی بڑے تے پیو دے انج بھی لڈ لے، پیو انج بھی بڑا پیار کردا سی تے خواب جناب یوسف علیہ السلام نو آئی۔ خواب کیے اپنے ابا جی دے کول جا کے بیٹھ گئے۔ آ ویکھے آ جے باپ نو کیویں آندے نے، یا اباتے، یا اباتے، یہ مانا ہے کہ اے میرے ابا جی، اے میرے ابا جی۔ تو بھی کدی پیو نو ابا جی آخیا ہی، کدی وہ کلیجے ٹھنڈ پائی؟ اللہ بڑھیا دی قدر دی توفیق دے۔ اللہ جاندا ہے، نبی پاک نے فرمایا جی دکان نہیں چلتی، کاروبار نہیں چلتا، ڈنگ پورے نہیں ہوندے، یہ کون فرما رہے ہیں؟ محمد اسی بھجنے ہیں مولوی جی تویز دیا جے، آ کریا جے، او کریا جے۔ نبی پاک فرماندے نے جی دکان نہیں چلتی، جدا کاروبار نہیں چلتا، جدے ڈنگ نہیں پورے ہوندے، ٹکر جدا پورا نہیں ہوندا، آمنا دے لال ساری کائنات دے سردار فرماندے نے او بڈھے پیو دی خدمت کرے رب روزی چ برکت فرما دے۔ کر کا پیو دی خدمت، دشمن تیرا تیرے سائیں مرن دے ہیں، تینوں حیا نہیں آندا، بڈھا باپ رو رہا تینوں فکر کوئی نہیں۔ آ ویکھ آپ بھی چنگا تے باپ بھی چنگا تے دادا بھی چنگا تے پردادا بھی چنگا تے چنگیاں دا پتر پیو کول بیٹھا ہے۔ یا آباتے، اے میرے ابا جی، انی رأیتو احد عشر کوکبا، ابا جی مینوں خواب آئیے 11 ستارے، والشمس والقمر، چاند تے سورج، رأیتہم لی ساجدین، ابا جی سارے مینوں سجدہ پہ کردے نے۔ کہ نبی تو وڈا سیانا کون ہو سکتا ہے؟ آپ نبی، بابا آپ نبی، سمجھ گیا کہ میرے اس پتر نو اللہ بڑا مقام دیں گے۔ کہ قرآن کہندا پیو کہن لگا یا بنیا، جویں پتر نے پیو نو ابا جی کہہ کر کے بلایا ہے، ایویں پیو بھی ایڈا مہربان ہے، اپنے پتر نو آندا یا بنیا۔ یہ مانا ہے اوے میرے لڈ لیا، میرے بچڑیا۔ یہ نہ اولاد پیو نال پیار کرے تے پیو اولاد انہوں چڑکے، نام بابا بھی آندا ہے یا بنیا، اے میرے بچڑے، اے میرے پتر جی، اے میرے لڈ لیا۔ ساڈی بولی چ کہہ رہے ہیں اور میرے چنا لا تک سسرو یا کام الا اخواتے کام، مینو تا خواب دس دیتی پر پراواں نو نہ دسی، ویراں نو نہ دسی۔ فیکیدو لک کیدن ان الشیطان للانسان عدو مبین، کتے پراواں نو شیطان دا دا نہ لگ جائے۔ لا تک سس، پر جڑیاں کلمہ رب نے وا دتیاں نے کون موڑ سکدا ہے؟ جڑیاں تقدیراں اللہ پاک نے لکھ دتیاں نے یہ کون موڑ سکدا ہے؟ بابا آندا ہے پترا ویراں نو نہ دسی، اے شیطان دا کتے دا نہ لگ جائے۔ اگلے جمعے انشاءاللہ ہم شروع کران گے۔ اللہ کے دعا کریا جی اللہ صحت تندرستی عطا فرمائے، کیونکہ گھنٹہ ہو گیا۔ اللہ میرا تہاڈا بھلا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔